صلی اللہ علیہ وسلم نظر مصطفیٰ دی دواوی شفاوی نظر مصطفیٰ دی دواوی شفاوی نظر مصطفیٰ دی دواوی شفاوی مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد ناممکن نو ممکن محمد جی کر دے ناممکن نو ممکن محمد جی کر دے